مولا دے دے وے اچھرا دے اندر تساں نے واقعہ سنے آئے ایک عورت نے اپنے 3 بچیاں نو جناب اپنے ہتھاں نال چھری پھیر کے اپنے بچیاں دا گلا کٹ چھوڑے آئے پتہ نہیں غربت دی وجہ نال کیتا ہے یا کس وجہ نال کیتا ہے اوے ماواں دے دل اتنے سخت کدے نہیں ہو سکدے نے ماواں دے دل اتنے سخت کدے نہیں ہو سکدے کیویں بچیاں دے گلیاں تے چھری چلائی ہوے گی کیویں بچیاں دا گلا کٹیا ہوے گا او بچے پوچھ دیتے ہون گے بیٹی پوچھ دیتے ہوئے گی اماں میرا قصور تے دسنا میری غلطی تے دسنا کیوں ساڑے گلیاں تے چھریاں چلا رہی ہے میں پیغام دینا چاہنا ہاں اپنی اماں بہنا بیٹیاں نو پیغام دینا چاہنا ہاں اوے کدے بھی کسی غیر دے آنکھیں لگ کے اپنے گھر نو برباد نہ کرے ہو کدے کسی غیر دیاں مٹھیاں گلاں دے اندر آ کے اپنے گھر نو جناب والا برباد نہ کرے ہو تیرا گھر اگر غربت دے اندر گزر رہا تیرا گھر اگر مسکینے دے اندر گزر رہا اوے نہ سمجھی کسی دی حقیقی زندگی نو ویکھ کے نشو و نما ویکھ کے اپنے گھر نو برباد نہ کری اللہ دی عزت و جلال دی قسم ہے میرے نبی نے فرمایا ہے جڑا اللہ دے تھوڑے رزق تے راضی ہو جائے گا میرا رب دے تھوڑے عملاں تے بھی راضی ہو جائے گا کوئی گل نہیں ہے کوئی گل نہیں ہے غریبی آ جاندی ہے مسکینی آ جاندی ہے لیکن ہاتھ بن کے عرض کرانگا اے معاشرہ کس طرف جا رہے ہیں جناب ظاہری نمود و نماش ویکھ کے لوگاں دیاں گڈیاں تے لوگاں دے کمرے تے لوگاں دے گھر تے لوگاں دا لباس ویکھ کے لوگ کہندے نے شاید زندگی ہے وے میں کیا سجنا اے زندگی نہیں ہے جس نبی دا کلمہ تو پڑھیا جس نبی دا میں کلمہ پڑھیا ہے اسے نبی نے فرمایا یا اللہ میں نو غربت نال پیارے یا اللہ میں نو غریبی نال پیارے اے سونیا ربا بروز قیامت میں نو اٹھاویں امیرہ نال نہیں اٹھانا ہے میں محمد نو غریبہ نال اٹھانا